إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء عند ربهم ولكن لا تشعرون. میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر. میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر. عمر جا بولدا تے پڑھدا قرآن عمر دے نام کولوں کمبدا شیطان. عمر دے نام کولوں کمبدا شیطان. عمر دے نام کولوں کمبدا شیطان. کفر تے باری سونا نام عمر مرشد میرا تے امام عمر. اسلام بچ داخل جا عمر ہویا ہے اس دن سارا لوگوں کفر رویا ہے. اس دن لوگوں سارا کفر رویا ہے. کفر نو دتی جیلو گام عمر مرشد میرا تے امام عمر. مرشد میرا تے امام عمر. میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد احباب ذی وقار، اللہ پاک نے انسانیت دے اندر کئی درجے رکھے نے جنہ دے اندروں ایک سب تو اوپر والا درجہ ہے نبوت دا. نبوت والے درجے نو صرف اوہی پا سکتا ہے جنہ نو اللہ پاک نے پہلے تو مختص کر دیتا ہے. ہر چیز منگیاں مل سکتی ہے، نبوت منگیاں نہیں مل سکتی، کیونکہ نبوت واسطے اللہ پاک دے چنیدہ بندے انبیاء کرام پہلے تو سلیکٹ نے. اور نبوت تو بعد ایک بہت بڑا منصب ہے جس نے منصب شہادت آکھیا جاندہ ہے. شہادت ایسا رتبہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خود بھی دیاں دعاواں کیتیاں نے. ایک وار نہیں بلکہ کئی دفعہ نبی پاک علیہ السلام دعا کریا کر دے سن، اللہ مینوں اپنے رستے دے اندر شہادت دی موت عطا کر. اور بار بار نبی پاک آکھیا کر دے سن ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل.
اللہ میں ایک ورہ قتل ہوواں تیرے رستے دے اندر پھر زندہ ہوواں پھر قتل ہوواں پھر زندہ ہوواں پھر تیرے رستے دے اندر شہید ہوواں. یعنی اینی شہادت دی موت دی تڑپ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے دل اندر رکھی ہے کیونکہ ادھر رتبہ ہی بڑا ہے. اور نبی محترم علیہ السلام نے فرمایا اگر شہید بندہ جڑا خالص نیت دے نال اللہ دے رستے دے اندر یا اللہ دے دین دے واسطے جڑا کٹ جائے کسی مسلمان دی وجہ تو نہیں بلکہ کسی کافر دے حملے دے اندر وہ بندہ دنیا تو جاندہ رہے فرمایا او دے لو دا قطرہ زمین تے بعد اندر ڈگے گا اللہ پہلے او دے اتے اپنی جنت نو واجب کر چھڑے گا. اور نبی محترم علیہ السلام نے فرمایا شہادت دی موت منگیا کرو. یارو مرتے اساں جانا ہے سارے نے مرنا ہے مرن تو انکار کوئی نہیں کردا بستر تے تڑپ تڑپ کے مر جانا ہے ہسپتالاں دے اندر کھجل ہو کے بھی مر جانا ہے گھر دے اندر بھی رہو گھر دے اندر بھی مر جانا ہے کدھر باہر ٹر جاؤ پھر بھی مر جانا ہے. تے اللہ پاک دے کولوں دعا کریا کرو ہاں اللہ جدوں ساڈی موت دا وقت آئے سانو شہادت دی موت عطا کر. اللہ سانو شہادت دی موت عطا کرے. نبی پاک نے فرمایا جڑا بندہ اپنے دل اندر شہادت دی تڑپ رکھ دیا نا آندہ اللہ میں شہادت دی موت دے دے فرمایا او دے دل دی آرزو اللہ پاک نو سچی لگے بندہ سچے دلوں دعا کرے اگر وہ اپنے بستر اتے بھی مرے گا اللہ پاک نو مقام شہادت عطا کر دے گا. یعنی منگنا شرط ہے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نے شہادت دی موت نو بڑا منگیا. میں جنہ دے اندروں آج تواڈے سامنے ایک شخصیت دا تذکرہ کرنا چاہنا سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دا مقام شہادت میں تواڈے سامنے پیش کرنا چاہنا کیونکہ جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ایسے شہید نے کہ جنہ دی زندگی دے اندر ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں شہید ہون دیاں خوش خبریاں دیتیاں. ایک بندے نے شہید ہونا ہوئے انہوں یقین بھی ہوئے تو یقین نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان دی وجہ تو ہوئے. ایسے بندے دی شہادت اندر کسی قسم دا شک ہو سکتا کوئی شک پکے شہید جناب سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ. ذرا توجہ کیجئے اللہ پاک دے حضور اسی دعا بھی کرنے ہیں اللہ پاک سانو بھی اسلام دی خاطر دین دی خاطر اللہ شہادت دی موت عطا فرمائے. جدوں ساڑا وقت آوے نبی پاک نے ایک اور گل فرمائے شہادت دی تڑپ اپنے دل اندر رکھنی ہے اگر کوئی ایسا موقع بن جائے جنگ دا موقع بن جائے لڑائی دا موقع بن جائے اسلام دے غلبے واسطے لڑنا پہ جائے تو کدی بھی پیچھے ہٹنا جڑا پیچھے ہٹدا بزدل ہوندا ہے جڑا جنگ چھاڑ کے نس جائے نبی پاک علیہ السلام نے فرمایا ایسے بندے نو اللہ کدی بھی معاف نہیں جے کردا. جنگ لگی ہے نا جنگ چھاڑ کے جڑا بندہ نس جائے تے نبی پاک علیہ السلام نے فرمایا اس بندے نو اللہ نے کدی بھی معاف کرنا تے جڑا جنگ لگی ہے جڑا اپنے سینے نو پیش کر دے گردن کٹوا دے ادھر ادھر خون دا قطرہ ڈگدا ہے اللہ پاک انہوں جنت دا داخلہ عطا کر دے. پتہ کیویں داخلہ ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں کوئی بندہ شہید ہوندا ہے نا دنیا تو جاندا ہے ایدی روح نو اللہ پاک سبز پرندیاں دے اندر ڈال دیندا ہے او جنت دے اندر گھومدے بھی رہندے نے تے جنت دے میوے بھی کھاندے رہندے نے جنت دے میوے کھاندے رہندے نے شہید اللہ پاک سانو بھی شہادت دا منصب بھی عطا فرمائے. اور اللہ پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تمام صحابہ کرام دی قدر اور عزت نو سمجھن دی توفیق عطا فرمائے. بوٹا صاحب تھوڑا جناب بس والیوم تیز کر دے باقی ٹھیک بیس پا میں ہلکا جا ہور کٹا دے. میرے اور تو ہاٹے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. فرمایا کائنات دے لوگوں جیڑا بندہ اللہ پاک دے رستے دے اندر اپنی گردن کٹوا دے جام شہادت نوش کر دے جیڑا اللہ پاک دے دین دی واسطے جیڑا آئلائے کلمت اللہ دے واسطے اپنی گردن کٹوا دے جان دا نظرانہ پیش کر دے فرمایا تسا ایسے بندیانو عام مردیان دی طرح تے عام فوت شدگان دی طرح نہیں گرداننا
جویں اسی آن کہنے فلانا بندہ مر گیا، فلانا بندہ فوت ہو گیا، فرمایا تسا شہید نو کدی نہیں کہنا کہ مر گیا، شہید نو تسا کدی نہیں کہنا کہ فوت ہو گیا، بلکہ جنہیں شہادت پانی ہے تسیوں نو شہید کہنا ہے۔ اچھا اللہ سونے ہوئے دنیا تو وکھرا جاندہ پہ آئے دی وجہ کیے، فرمایا اے اللہ پاک دے حاضر دائے، تسیوں دا شعور نہیں رکھ دے میرے رب نے کمیں دی زندگی دیتی ہے، تو انہوں او دے بارے کوئی علم نہیں کہ میرے مالک نے انہوں کن دی زندگی عطا کی ہے، تو آٹے فہم تے شعور اندروں کسی قسم دی گال نہیں آ سکتی۔ تے اللہ پاک تے قرآن دا دوسرا مقام فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ فرمایا کائنات دے لوگوں جیڑا اللہ پاک دے رستے دے اندر کٹ جائے، ایسے بندے نو کدی بھی تُسا مردہ نہیں آکھنا، عام مردیاں دی طرح انہوں مردہ شمار نہیں کرنا، بلکہ رب دیکھا شہید زندہ گھندائے، صرف تے بس نہیں بلکہ اللہ پاک نے شہید رزق دا انتظام بھی کیتا ہے، اللہ پاک نے خانانو رزق بھی دیتا جاندہ ہے، یعنی ایتھے اللہ پاک نے ساری کائنات دے لوگاں دے اندروں، ساری کائنات دے اندر دنیا تو جان والے دے اندروں شہادت دے مرتبے نو پان والے لوگاں نو وچوں وکھریاں کر دیتا ہے، شہادت دے منصب نو پان والے نو میرے رب نے وچوں ممتاز کر دیتا ہے، وچوں اللہ پاک نے انہاں نو علیحدہ کر دیتا ہے۔ اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے شہادت دی موت خود بھی منگی ہے، تے میرے پیغمبر علیہ السلام دے یار بھی منگ دے رہنے، اور نبی پاک علیہ السلام نے جناب سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ زندگی دے اندر میرے نبی نے شہادت دی خوشخبری سنا دیتی ہے۔ ایک دن میرے نبی ہیرا دے پہاڑ دے اوپر تشریف فرمانے، تے نال میرے نبی دے حضرت ابو بکر، حضرت عمر تے حضرت عثمان نال نے، تے ایتر ہیرا پہاڑ نے ویکھیا تے جنبش اندر آ گیا۔ میں انج آکھیا کرنا وا، ایدہ ترجمہ میں انج کرنا وا کہ حضرت عمر تے حضرت عثمان تے حضرت ابو بکر تے میرے نبی پہاڑ اتے آئے نے، تے پہاڑ نو چاہ اینا چڑھیا کہ او ہڈن لگ پہ آئے، جنبش اندر آ گیا ہے کہ میرے اوپر آج جامینہ دے لال دے قدم لگ گئے نہیں۔ بڑا خوش ہویا، آج کوئی خوش ہوں دے کہ میرے گھر دے اندر فلانے مولوی صاحب آئے نہیں، آج کوئی خوش ہوں دے کہ میرے گھر دے اندر فلانے قاری صاحب آئے نہیں، آج کوئی خوش ہوں دے میرے گھر دے اندر فلانا خطیب آیا ہے۔ میں کہنا ہوں اس پہاڑ دی عظمت نے کیا کہنے نے، جیدے اوپر قدم لگے نے تیامینہ دے لال دے لگے نے، جیدے اوپر قدم لگے نے صدیق و فاروق دے لگے نے، ہلن لگ پیا خوشی دے اندر، تے نبی پاک علیہ السلام نے اپنا قدم ماریا، فرمایا ہیرا رک جا اس وقت، ہیرا فرمایا ہیرا تھم جا، تم ایویں جنبش کیوں دکھاتا پہ آئے، تینوں نہیں پتا تیرے اوپر ایک نبی آیا ہے، تینوں نہیں پتا تیرے اوپر ایک صدیق آیا ہے، تینوں نہیں پتا تیرے اوپر دو شہید کھڑے نے۔ اللہ اکبر تیوں تھی تھم گیا، تے اسی طرح احد پہاڑ تے اوپر بھی میرے نبی تشریف فرمانے، تے وہ بھی انجی ہلن لگ پیا، انہیں بھی خوشی دینا جنبش دکھانی شروع کر دیتی ہے، تے میرے نبی نے ہوتے بھی قدم ماریا، فرمایا اس وقت احدو فَإِنَّمَا عَدَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدان۔ میرے نبی نے فرمایا اوہ احد ہلتا کیوں پہ آئیں، تینوں نہیں پتا تیرے اوپر نبی صدیق تے تو شہید نے، انہوں دونوں روایتاں دے اندر نبی پاک نے ابو بکر نو صدیق آکھیا ہے، تے حضرت عمر تے حضرت عثمان نو میرے نبی نے شہادت دی خوشخبری دیتی ہے، تے زندگی دے اندر میرے نبی نے دسیا ہے، فرمایا کیا ہے جڑے میرے دو بیلی نے اے شہادت دا منصب پان گے، اے
جڑے میرے دو پیارے نے انہوں اللہ پاک شہادت دا رتبہ عطا کرے گا۔ اللہ اکبر۔ وقت گزر دریا تے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ پاک دے حضور دعاواں کرنیاں شروع کی دیاں، جیتوں بھی جناب عمر نے ہاتھ چکنے تے کہنا اللہم ارزقنی شہادتاً فی سبیلکا واجعل موتی فی بلد رسولکا۔ رب دے اگے دعاواں کرنیاں تے کہنا مالکا عمر بن خطاب کہنا پہ آئے میں بستر دے اوپر ایڈیاں رگڑ رگڑ کے مرنا نہیں چاہتا، مالکا موت تے آکے رہنی ہے، موت دے کولوں تے کوئی نہیں نہ سکدا، لیکن میں تیرے اگے گزارشاں کرنا ماں میری موت آوے تے شہادت دی موت آوے تے جدوں میری جان نکلے تیرے نبی دا شہر مدینہ ہووے۔ اللہ اکبر۔ کتنی سنی دعائے۔ فرمایا مالکا جے جاواں تے شہادت دا جام پی کے جاواں تے جدوں میرے ساں نکلن تے سامنے تیرے نبی دا شہر مدینہ ہووے۔ اللہ اکبر۔ ایٹی پیاری دعا کی تھی جناب حضرت عمر نے تو سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت حفصہ بنت عمر جو کہ نبی پاک علیہ السلام دے گھر والیاں نے ایک دن اپنے باپ نو کہنے لگی ابا جی دعا تسی ایک مانگ دیو تے شہماں وچ دو مانگ دیو، دعا ایک مانگ دیو، دعا ایک تے چیزاں وچ دو مانگ دیو کہ اللہ موت لینی ہے شہادت دی تے لینی بھی تیرے نبی دے شہر وچ، چیزاں تسی دو مانگ دیو ابا جی کیویں ہو سکدا ہے؟ حضرت عمر آندے نے میں منگن والا جاننا وا مینوں نہیں پتا انہیں کیویں دینا پر ایمان رب تے بڑا رب نے دے چھڑنا ہے، یقین رب تے بڑا رب نے دے چھڑنا ہے۔ تے حضرت حفصہ فرماندیاں نے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دیاں دعاواں ہی لگنیاں نے، حالانکہ مکے تے مدینے دے اندر کسے قسم دی لڑائی نہیں سی ہوندی، مدینہ امن والا شہر ہے، کسے قسم دی لڑائی نہیں، کسے قسم دا میں حیران کہ پتہ نہیں میرے ابا جی کیوں دعاواں مانگدے نے، پتہ نہیں لبڑا بھی ہے کہ نہیں۔ فرماندے جدو وقت آیا اللہ پاک نے جناب عمر نو شہادت دی موت بھی دیتی ہے تے سونے نبی دے شہر مدینے اندر دیتی۔ اللہ اکبر۔ میں قربان جاواں جناب سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ پاک نے پھر شہادت دا منصب بھی دیتا اور حضرت عمر دیاں دعاواں دا ترجمہ حضرت عمر اللہ پاک دے کولوں کی مانگ دینے جیتوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے، جیتوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے، اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا، دلاں وچ حب احمد دا خزانہ ہونا چاہیدا، لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا، لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا، حشر نو میرے مولا نے اعلان کرنا ہے کی اعلان اوے جنت لئی محمد دا، اوے جنت لئی محمد دا دیوانہ ہونا چاہیدا، اوے جنت لئی محمد دا دیوانہ ہونا چاہیدا، لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا۔ میرے پیغمبر تے درود پڑھو دیں گا لگے بڑھائیے میرے اور تہاڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے یار حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے ساری زندگی پہ شہادت دی تڑپ رکھی اپنے دل اندر تے پھر حضرت عمر دی شہادت دیاں اللہ پاک نے نشانیاں تے پھر خبراں اللہ پاک نے پہلے دکھا دی دیاں سیدنا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کائنات دے لوگو میں ایک دن ستا تے خواب اندر میں کی ویکھی آئے میں ویکھیا میرے سامنے بڑے زیادہ رستے تے سڑکاں نظر آئیاں نے تے ویکھدیاں ساریاں سڑکاں ختم ہو گئیاں سارے رستے مک گئے نے فرماندے نے میں سامنے ویکھیا ایک کو رستہ بچے آئے تے میں میوں دے اوتے ٹرنا شروع کر دیتا ہے تے میں اوتے ٹرتا جا رہا ہاں تے آخر کر اوتے آخر دے اوتے پہاڑی نظر آئیے تے پہاڑ دی چوٹی دے اوپر میں نبی پاک تے حضرت ابو بکر نو ویکھے ہے تے میرے علی سائڈ تے جناب حضرت عمر کھڑے نے تے نبی پاک تے حضرت ابو بکر عمر نو اشارے کر دے پہنے چل عمر ساڈے نال چلیے چل عمر تینو لین واسطے آئے ہاں چل عمر ساڈے نال آ جا تے حضرت ابو موسیٰ فرماندے نے اینی دیر اندر میری آنکھ کھل گئی ہے تے میں جدوں آنکھ کھولی ہے تے میں بڑا پریشان ہویا تے اپنے یاراں نو خواب سنایا تے یار کہنے لگے نے ابو موسیٰ دسو اس خواب دی تعبیر کی ہے فرماتے ہیں اس خواب دی تعبیر ہے کہ حضرت عمر دے دنیا تو جام دا وقت قریب ہے جناب عمر دے دنیا تو جام دا وقت قریب آ گیا ہے حضرت عمر دی شہادت دا وقت قریب آ گیا ہے صرف تے بس نہیں بلکہ جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے خود بھی دیکھا کہ میری شہادت قریب ہے جنہوں آخری حج آیا 23 ہجری چل دی پئی ہے ذوالحج دا مہینہ جناب حضرت عمر آئے نے حج کروان واسطے تے حج کروایا ہے جناب عمر ایک دن ہوتے آرام کر دے پہنے تے تھوڑی دیر واسطے آنکھ لگی جناب عمر دی تے آنکھ کھلی ہے تے حضرت عمر نے کی ویکھیا تے خواب بیان کیتا فرمایا میں خواب اندر ویکھے آئے کہ ایک سرخ رنگ دا مرگا آیا مینوں ٹھونکے ماردا پہ آئے سرخ رنگ دا مرگا مینوں آ کے ٹھونکے ماردا چونج ماردا پہ آئے تے میری آنکھ کھل گئی ہے اچھا عمر جی دسو اس خواب دی تعبیر کی ہے میرے عمر کہندے نے میری خواب دی تعبیر ہے مینوں لگدا ہے کہ کملی والے دے نال ملاقاتاں دا وقت آ گیا ہے مینوں لگدا ہے کہ میری دنیا تو جان دا وقت آ گیا ہے مینوں لگتا ہے کہ کوئی دشمن میرے ہوتے حملہ کرنے والا ہے فرمایا عمر جی اے پورے مدینے دے اندر کوئی تواڈا دشمن نہیں بلکہ جڑے دشمن بھی نے وہ بھی تواڈے انصاف دی وجہ تو تواڈے اوپر اعتماد بڑا کر دینے فرمایا مینوں کوئی پتہ نہیں لیکن میری خواب دی تعبیر ہے حضرت عمر نے حج کیتا تے مکہ تو مدینے والا گئے وقت گزرتا رہا تے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ دا غلام ابو دولو فیروز دا نام ایک دن آیا تے حضرت عمر دے سامنے ایک شکایت لے کے آیا تے کہنے لگا عمر جی میرا مالک میرے کلو ٹیکس زیادہ نہیں دائے میں ایدہ غلام ہاں لیکن میں جڑے پیسے کمانا ماں دے بھی چوئے میرے کلو ٹیکس زیادہ نہیں دائے فرمایا دس تو کام کدا کرنا ہے ایک کہنے لگا جی میں پتھر دیاں چکیاں بنانا ماں پتھر دا کام کرنا ماں تے حضرت عمر کہنے لگے نے جے پتھر دا کام کرنا ہو تے کام بڑا لمبا چوڑا ہے تے اس حساب دے نال مغیرہ بن شعبہ تیرے کلو پورے پیسے ٹیکس جائز لیندا پیا ہے کسے قسم دی زیادتی نہیں کردا پیا تے انہیں اپنے دل اندر انہا پورا منایا کہنے لگا کہ ابو حضرت عمر رضی اللہ تعالیٰ نے مغیرہ بن شعبہ دا ساتھ دیتا ہے میں نے مجوسی سمجھ کے میرے نال غیر انصافی کیتی ہے یہ مجوسی مذہب دا اگدہ پجاری ہے اے دے دل اندر بڑا غصہ پیدا ہویا کہنے لگا کہ عمر دے دروازے تو جا کیا جی انصاف نہیں لبیا میں تے انصاف لین واسطے گیا سا تے عمر دا انصاف سجیاں واسطے میں میرے واسطے کوئی انصاف نہیں صرف تے بس نہیں بلکہ اے دے دل دے اندر پرانی اگوی باندھی پئی ہے کہ حضرت عمر نے جدو روم تے فارس نو فتح کیتا ہے تے اوتھوں دے جڑے مجوسی سن کئیاں نو قتل کروا دیتا تے کئیاں نو جناب عمر رضی اللہ تعالیٰ نے ملک بدر کر دیتا اے دے دل تے اندروں بھی غصہ ہے
کہ حضرت عمر نے ساڑھے مجوسیاں دے اوپر بڑا ظلم کیتا ہے، مجوسیاں دے ملکاں دے اوتے قبضہ کیتا ہے، اے دے دل اندر بدلے دی اگ جلن لگ پئی ہے تے ہن انہیں ویکھیا کہ میرے نال انصاف نہیں کیتا گیا، حالانکہ حضرت عمر نے بالکل انصاف کیتا ہے، انہیں آکھیا کیڑا وقت ہوئے میں عمر تے حملہ کرا، کیڑا وقت آوے میں عمر نو قتل کر دے ماں، انہیں کی کیتا انہیں خنجر لے آئے تے خنجر نو تو ماں سیڑا تو تیار کیتا، ایک خنجر ہے جڑا ایک سیڑ تو کٹ دے، انہیں خنجروں لیا دو دری خنجر ہے دو ماں سیڑا تو کٹ دے تے خنجر نو انہیں جدوں تیز کر لیا، صرف ایتے بس نہیں کیتی بلکہ زہر ایک پیالے دے اندر ڈالیا تے خنجر نو زہر دے پیالے دے اندر بگو دیتا، زہر دی پان دے دیتی ہے تے کہن لگا مینوں موقع ملیا تے میں عمر نو مار چھڑنا ہے، میرا ایک بھی وار ہوئے زہر دی وجہ تو عمر دی موت ہو جاوے، اللہ اکبر وقت گزر داریا 26 ذوالحجہ جائیے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ گھوڑے نے مسلح امامت دے اوپر آئے نے، حضرت عمر بن میمون بیان کر دینے صحیح البخاری دے اندر مکمل روایت موجود ہے، حضرت عمر بن میمون کہن دینے حضرت عمر رضی اللہ تعالیٰ کو فجر دی نماز پہ آکے پڑھایا کر دے سر تے فجر دی نماز جدوں پڑھان واسطے جناب عمر آئے نے تے اے بیمان پچھلی راتیاں کے نبی پاک دے ممبر دیوں دے لک کے بیٹھائے کہ فجر دا ٹائم ہوئے تے عمر دے ہوتے جا کے حملہ کر دے ماں، جانتے ہو کائنات دے لوگوں کوئی بھی دشمن عمر دے سامنے آکے حملہ نہیں کردہ کیونکہ جانتا ہے کہ عمر بڑا دلیر ہے اپنا دفاع کر سکتا ہے، انہیں آکھیا جگر سامنے جا کے حملہ کراتے بچ نہیں سکتا تو پھر منو ایک کی کم کرنا پے گا، لک کے حملہ کرا چھپ کے حملہ کرا تے او دو حملہ کرا جدوں عمر میرے ہوتے کسے قسم دی جوابی کاروائی نہ کر سکے، انہیں آکھیا کہ نماز دے اندر عمر نے میں نو کی کہہ لینا ہے تے میں نماز دے اتے عملہ کرنا ماں تے حضرت عمر آئے نے آکے صفا برابر کروا لیاں، صفا نو درست کروایا، پیرہ نل پیر ملا لو کندے نل کندے ملا لو، ساریاں جدوں صفا برابر کروائیاں تے صفا نو برابر کرواون تو بعد جناب عمر نے نماز نیتی ہے، اللہ اکبر کہہ کے الحمدللہ شروع کر دیتی ہے تے حضرت عمر دا طریقہ ایسی لمبیاں لمبیاں فجر دے اندر سورتاں پڑھیا کر دے سن تے فجر دے اندر سورہ یوسف دی تلاوت شروع کر دیتی ہے تے سورہ یوسف پڑھ دے پہنے تے اے بے ایمان نکلے آئے نکل کے جناب عمر دے پیٹ اندر وار کرنے شروع کر دیتے نے پیدر پیوار کیتے نے 6 جگہ تے خنجر ماریا جناب عمر دے تے چیخ ماری حضرت عمر نے زمین اتے گر گئے نے ادھر زمین اتے گرے نے تے حضرت عمر دا ایمان چیک کرے آجے میرے عمر نے پچھو حضرت عبدالرحمن بن عوف دا ہاتھ پھڑیا تے ہاتھ پھڑ کے مسلح دے اتے کھڑیاں کیتا میں تیانا ہاں میرے عمر نے دسی آئے اوے اپنی جان تیری بڑی ہے پھر بھی نماز دیاں فکرہ لگیاں پئیاں نے اپنی جان نکل دی پئی ہے تے پھر بھی نماز دیاں فکرہ نے کہ کسے دی نماز ضائع نہ ہو جاوے نماز مکمل کرنے واسطے عبدالرحمن بن عوف نو اگے کھڑیاں کیتا تے حضرت عبدالرحمن فرمانتے نے میں تلاوت جدوں شروع کیتی ہے تے پچھوں لوگاں نے سبحان اللہ کہنا شروع کر دیتا ہے لوگی کہن لگے عمر دی آواز ختم ہو گئی عمر نو لگ دے کچھ ہو گیا ہے اللہ اکبر فرماتے ہیں میں جلدی نہ نماز مکمل کیتا تے ایترو جڑا غلام میں انہیں جلدی نہ نکلن دی کوشش کیتی ہے لیکن میرے نبی دے یار آپس اندر مل کے کھڑے نے پیرہ نل پیر ملا کے کھڑے نے کندے نل کندہ ملا کے کھڑے نے صفا برابر کر کے کھڑے نے چٹان تے دیواراں بن کے کھڑے نے انہیں نکل دیاں میرے نبی دے 13 یاراں نو زخمی کیتا 7 میرے نبی دے یار شہید ہو گئے نے پھر انہیں ویکھیا میرے کو نکلیا نہیں جا رہا تے ایک مسلمان نے کی کیتا بڑی ساری چادروں دے کولے انہیں چادر پھڑ کے جو دے اتے سوٹ دیتی ہے تے چادر دے نال جکڑے گیا اللہ اکبر دے ہاتھ پیر جکڑ دیتے گیا نے زمین اتے گر گیا ہون انہیں ویکھیا ہون میں تھو نکل نہیں سکدا ہون اگر میں انہاں دے قابو آ گیا تے مسلمانہ نے میری گردن بھی اتارنی ہے پتہ نہیں کیڑا ظلم کریں گے تے انہیں کی کیتا انہیں اپنی گردن ہوتے
آپ ہی چاقو چلایا. ذرا توجہ کیجئے, عمر دے دشمن نے اپنے آپ نو آپ ماریا. عمر دے دشمن نے اپنے آپ نو آپ ماریا. عمر دے دشمن نے اپنے آپ نو آپ ماریا. عمر دے دشمن نے اپنے آپ نو آپ ماریا. اللہ اکبر. عمر دا دشمن ادوں بھی اپنے آپ نو آپے مار دے. اج بھی عمر دا دشمن اپنے آپ نو آپے مار دے. مارن دی ضرورت کوئی نہیں. جڑا عمر دا ویری ہے اپنے آپ نو آپے مارے گا. جڑا عمر دا دشمن ہے اپنے آپ نو آپے مارے گا. جڑا عمر دا دشمن ہے اپنے آپ نو, بولو اپنے آپ نو, جڑا عمر دا ویری ہے اپنے آپ نو آپے مارے گا. اللہ اکبر. انہیں اپنی گردن تے چھری چلائی ہے تے واصلے جہنم ہو گیا. ادھر نماز مکی ہے, جناب عمر دے اردا گرد میرے نبی دے یار جمع ہوئے نے تے ویکھیا خون دے فوارے نکل دے پینے. جناب عمر دا سارا میدا کٹ گیا تے میدے دے اندر آن والیاں ساریاں انتڑیاں بھی کٹ گئیاں, نالیاں کٹ گئیاں نے تے زمین تے جناب عمر گرے ہوئے نے مسلح رسولو پر. تے حضرت صحابہ کرام لاگے آئے نے تے آکے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا بڑا زخم ہے. تے میرے عمر نے فرمایا مینوں چھڈو, سب تو پہلے ویکھو میرے اُتے حملہ کنے کیتا ہے, سب تو پہلے ویکھو میرے اُتے وار کنے کیتا ہے. تے ویکھیا کہ حضرت عبداللہ بن عباس ویکھ کے آئے نے تے کہن لگے نے عمر جی تواڈے اُتے جنے وار کیتا ہے مغیرہ بن شعبہ دا غلام ہے. فرمایا وہ جڑا چکیاں بنان والا مجوسی ہے, ہاں ہاں اوندے وار کیتا ہے. تے حضرت عمر کہہ لگے نے اللہ نو غرق کرے میں تے اودے بارے کدی غیر انصافی نہیں کیتی, میں تے اودے بارے کدی برا ارادہ نہیں کیتا. صرف تے بس نہیں. حضرت عمر آندے نے الحمدللہ مالکا تیرا بڑا شکر ہے. عمر جی تسی رب دا شکریہ ادا کیوں کر دے پئے ہو؟ فرمایا میں رب دا شکریہ اس وجہ تو ادا کردا پیا واں کہ عمر دے کولوں کوئی مسلمان تنگ کوئی نہیں, عمر نو مارن والا کوئی مسلمان نہیں بلکہ مجوسی ہے. میرے اُتے کسے مسلمان نے حملہ نہیں کیتا. واہ عمر کتھوں دبا تیرے نال دا غیرت مند حکمران, واہ عمر کتھوں آوے تیرے نال دا غیرت مند جوان, واہ عمر کتھوں آوے تیرے نال دا عدل تے انصاف کرن والا حکمران. سارے مسلمان عمر دے اوپر خوش نے. اوے حکمرانوں کان کھول کے سنو, جے اج تواڈے اوتے مسلمان ناراض نے تے سمجھو رب بھی ناراض ہے. جے اج تواڈے اوپر مومن ناراض نے سمجھو کائنات دا رب بھی تواڈے اوپر ناراض ہے. میرے عمر نے پیغام دیتا ہے کہ مسلماناں دے حکمران دے اوپر ہر مسلمان نو خوش ہونا چاہیے. میرے عمر نو گھر دے اندر شفٹ کیتا گیا, گھر دے اندر پچا دیتا گیا ہے تے بڑے زخم نے. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا سب تو پہلے میرے بیٹے عبداللہ بن عمر گل سننا, پہلے پتہ کر میرے سر اُتے قرضہ کنا ہے, میرے سر دے اُتے قرضہ کنا ہے, پہلے قرضہ اتاریے مقروض ہو کے دنیا تو نہیں جانا چاہتا. آخر کار قرضے دا پتہ کیتا گیا ہے اور 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے تے قرضہ چیک کیتا گیا ہے 86,000 درہم دا مقروض عمر ہے. 86,000 دا قرضہ میری عمر دے اوپر ہے. آج کوئی ایم پی اے بنے تے نسلاں نو سوار جاندا ہے, ایم این اے بنے تے نسلاں نو بینک کالے کر کے دے جاندا ہے, پراپرٹیاں بنا کے دے جاندا ہے. کوئی وزیر بنے کی خیال ہے لٹ کے اینا کو دے چھڑیا کہ 7 نسلاں کھا سکدیاں. تے میرا عمر ایک ملک دا حکمران نہیں بلکہ کئی ملکاں دا حکمران ہے. سعودیہ دا حکمران عمر ہے, لبنان دا حکمران عمر ہے, شام فلسطین دا حکمران عمر ہے, ایران تے فارس دا, روم دا, اللہ اکبر, مصر دا, اور جتنے بھی لاگے لاگے ملک نے سارے دا حکمران کون ہے. تے دنیا تو جا رہا تے کنہ کردہ ہے 86,000 درہم. فرمایا میرے پتر کردہ اتارو, میرے پیسے وے میرے مال دے اندروں اگر قرضہ اتر دیتے ٹھیک ہے, لیکن میں نے لگتا ہے کہ قرضہ نہیں اتر سکتا. اللہ اکبر. میرے عمر نے کوئی لٹیا نہیں جے ملکانو, میرے عمر نے مسلمانہ دے خزانے اندر لٹ نہیں جے پائی, میرے عمر نے کوئی خیانت نہیں جے کی تھی. فرمایا میرے جڑا خزانہ جڑا میرا اپنا مال ہے ویکھو تے سینا کیا اے دے اندروں میرا قرضہ اتر سکتا ہے. اگر قرضہ اتر گیا تے ٹھیک ہے, نہ اتریا تے
سب تو پہلے بنو عدی دے کول جایا جے میرے قبیلے والیاں دے کول اگر پھر بھی نہ اترے پھر جایا جے قریشیاں دے کول تے جا کے آکھیا جے عمر دا قرضہ اتار چھڈو میرے قرضے نو اتارنا جے تاکہ میں دنیا تو جاواں تے مقروض ہو کے نہیں جانا چاہتا کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا مقروض ہے میرے رب نو پسند کوئی نہیں جدوں کوئی تہاڈا مردہ دنیا تو جان لگے سب تو پہلے او دے قرضے دا خیال کیتا کرو قرضے نو اتاریا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم اونی دیر تک مقروض بندے دا جنازہ نہیں سی پڑھایا کر دے جنی دیر تک دا قرضہ ادا نہیں سی کیتا جاندا تے یا کوئی بندہ او دے قرضے نو مان نہیں سی لیندا یا کوئی بندہ او دے قرضے نو معاف نہیں سی کر دیندا اے خود تو طریقے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے قرضے نو اعلان کیتا تے پھر حضرت عمر نے اپنے بیٹے عبداللہ نو فرمایا بیٹے گل سننا جلدی نہ جا ماں عائشہ دے دروازے دے اوپر ساواں دا کوئی پتہ نہیں کدوں میری جان نکل جائے ماں عائشہ دے دروازے تے جا ابا جی کی لین جانا ہے کیڑے کم جانا ہے فرمایا جانا ماں عائشہ دے کول میریاں گزارشاں لے کے جا تے اے نہ آکھی امیر المومنین نے بھیجا ہے اے نہ آکھی خلیفۃ المسلمین نے بھیجا ہے بلکہ کہنا ہے تواڈے پتر عمر نے بھیجا ہے تواڈا پتر تانوں سلام کردہ پیائے تے عمر کہندہ ہے ماں جی جڑی قبر دی ایک جگہ روضہ رسول اندر موجود ہے نبی پاک دے پہلو دے اندر ایک قبر دی جگہ خالی ہے اگر تسی مینوں اجازت دے دیو تے میں اتھے سو جاواں میرا دل کردا دنیا تے وی کٹھے رہے ہاں میں دنیا تو جاواں تے اپنے نبی دے نال ہی لیٹ جاواں میں دنیا تو جاواں تے اپنے محبوب دے نال ہی لیٹ جاواں اگر اجازت دیو تے ٹھیک ہے اگر اجازت نہ دیو تے عام مسلمانہ دے قبرستان اندر دفن کر دیتا جاواں اللہ اکبر بس 2.5 لاکھ مربع میل دا حکمرانے اگر حکم دیندہ تو جگہ مل جانی سی لیکن عمر کہندہ 2 گز زمین دا ٹکڑا لینا تے ترلے کردہ پیائے 2 گز زمین دا ٹکڑا لینا مرن واسطے 2 گز زمین دا ٹکڑا لینا اپنی قبر واسطے تے پھر بھی ترلے کردہ پیا ماں عائشہ دے تے ماں عائشہ دے کو جا کے گزارشاں کی تھی حضرت عبداللہ بن عمر نے تے ماں جی عائشہ کہنے لگیاں نے فرمایا اوے عبداللہ بن عمر تیرے باپ دیاں مینوں نیکیاں بڑیاں یاد نے جدوں میرے اوپر الزام لگا سی تیرے باپ نے میری پاک دامنی دیاں گواہیاں دتیاں سن تیرے باپ نے میری عزت تے عصمت دیاں گواہیاں دتیاں سن تیرے باپ دے بولن دی وجہ تو اللہ نے میری شان اندر قرآن نو نازل کر دیتا سی تیرے باپ دی وجہ تو میرے بارے قرآن دیاں ایتاں نازل ہویاں سن ویسے تے جڑی قبر دی جگہ ہے اے میں اپنے واسطے رکھی سی میرا دل کردہ سی میرا باپ ستا ہے تے نال میرا شوہر ستا ہے ایتھے میں لیٹاں گی لیکن عمر دے اوپر میں اپنی جان دے اوپر عمر نو ترجیح دینی ہے عمر نو کوئی اجازت نہیں جدوں دنیا تو جاؤ تانوں قبر دی جگہ ماں عائشہ نے دے دیتی ہے تے حضرت عبداللہ بن عمر آئے نے تے آ کے پیغام دیتا فرمایا ابا جی ماں عائشہ نے اجازتاں دے دیتیاں نے تے حضرت عمر کہنے لگے نے اللہ تیرا کنا شکر ہے عمر دی بڑی بڑی حسرت پوری کر دی دیا مال کا تیرا کنا شکر ہے عمر نو جان لگیا میں محبوب دا ساتھ عطا کر دیتا ہی اللہ اکبر تے پھر حضرت عمر نے فرمایا گل سن میرے پتر عبداللہ بن عمر جدوں دنیا تو جاواں میری 4 پائی نو سیدھا جا کے دفن نہ کریا جے سب تو پہلے 4 پائی ماں عائشہ دے دروازے دے اوپر رکھیا جے اللہ اکبر ہو سکدا ہے ماں عائشہ نے میری زندگی دے اندر مینوں اجازت دے دیتی ہوئے تے میں جدوں دنیا تو ٹر جاواں پتہ نہیں اجازتاں لبن کے نہ لبن میں نہیں چاہتا میں ظلم کر کے دنیا تو جاواں اور ظلم کرنے والے ہو لوکاں دیاں زمیناں تے قبضے کرنے والے ہو لوکاں دیاں پراپرٹیاں ہڑپ کر جانے والے ہو اور لوکاں دے پیسے کھا جان والے ہو تے لوکاں دے نال فراڈ کرنے والے ہو لوکاں دے نال دھوکے کرنے والے ہو تے لوکاں دا مال لٹن والے ہو پڑھو میرے عمر دی سیرت پڑھو میرے عمر دا کردار پڑھو میرے عمر دی سیرت نو حضرت عمر کہندے نے میں دنیا تو جاواں تے ظلم
کر کے نہیں جانا چاہتا تے انجی ہویا جناب عمر دی طبیعت بڑی نساد ہے دودھ پلایا تے دودھ سارا انتڑیاں دے رائے پار آ گیا پھر نبیذ بلایا گیا ہے تے نبیذ بھی سارا انتڑیاں دے رائے پار نکل گیا تے صحابہ کہندے سانو یقین ہو گیا ہن جناب عمر دی شہادت پکی ہے بچنا ناممکن ہے ہن امیر المومنین ساڈے اندر نہیں رہ سکدے تے پھر حضرت عمر دا لوگ کی پتہ لین واسطے آئے نے ماں عائشہ تے ماں جی حفصہ رضی اللہ تعالی عنہما دونوں پتہ لین واسطے آئیاں نے تے ویکھیا جناب عمر دا جسم کٹیا پھٹیا ہے تے سیدہ حفصہ بھی رون لگ پیاں نے تے ماں جی عائشہ بھی روندیاں پیاں نے فرمایا عمر اج تواڈے اوپر کتنی تکلیف ہے اج اللہ دے پیغمبر ہوندے تے ویکھ دے میری مراد نو کنے زخم لگے نے اللہ اکبر ماں جی عائشہ بھی رو رہیاں نے ادھر میرے نبی دے یار پتہ لین واسطے آئے نے ایک نوجوان آیا تے نوجوان پتہ لین واسطے آیا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ خودے سامنے کھڑا ہے تے ادھر جدو پتہ دے کے حضرت عمر نو کہنے لگا عمر مبارک ہوئے تو عمر نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھ پایا ہے ساری زندگی نبی پاک دے طریقیاں دوتے چل دا رہا ہے تے پھر تنو حکمرانی ملی ہے تے تیرے ہوں تو کوئی مسلمان تنگ کوئی نہیں اسی سارے گواہی دینے یہاں تیرے اوپر راضیاں سارے تیرے اوپر اسی خوشاں تیرے اوپر پورے اطمینان دینا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا اے نوجوان پرتے آتے پرتے نو ویکھیا اے دے پیران تے ٹکھنیاں تو نیچے دی شلوار لٹک دی پئی ہے فرمایا انہوں میرے کول بلاؤ جلدی دینار تے کول بلایا گل یاد رکھو مسلمانوں جدوں جان تے بنیوں وے بندے نو کچھ نہیں جے سوچ دی جدوں جان تے بنیوں وے بندے نو کسے شاید دا خیال ہی نہیں آندا تے حضرت عمر دے امام تو قربان جاواں فرمایا انہوں جلدی دینار میرے کول بلاؤ نہ کول بلایا گیا فرمایا اوے نوجوانہ تینوں پتہ نہیں نبی پاک نے منع کیتا شلوار ٹکھنیاں تو نیچے نہیں آنی چاہی دی شلوار نو اوپر کر لے میرے عمر دا پیغام ہے میں دنیا تو جاواں جنی دیر تک میرے ساتھ چل دینے جنی دیر تک خون دا ایک بھی قطرہ میرے جسم اندر ہے میں نبی پاک دے کسے بھی فرمان دی مخالفت ہوں دے سکدا کسے بھی نبی پاک دے فرمان دی مخالفت نہیں ہوندے نہیں شلوار چکی کہنے لگا عمر تیرے امام تو قربان جائیے جان تے بڑھیں پھر بھی نبی پاک دیاں حدیثاں دی فکر ہے جان نکل دیئے پئی تو پھر بھی حدیثاں دی فکر ہے جدی جان نکل دیئے پئی پھر بھی نبی پاک دے فرمانہ دی فکر کرے ایسے بندے دے ایمان اندر شک ہو سکتا ہے حالے بھی کوئی آکھے مومن نہیں سن حالے بھی کوئی آکھے ایماندار نہیں سن گل یاد رکھو ایسا بندہ حرامی تے ہو سکتا کدی حلال دا ہو سکتا جڑا عمر نہیں ماندا ایسے بندے دے جسم در خون حلال دا نہیں چلدا جا کے ڈی این اے کروایا اپنا مینوں اللہ دی قسم ممبر رسول تے کھڑا ماں جڑا عمر نو نہیں ماندا ایسے بندے دا ایمان رب بھی نہیں ماندا حدیث دی فکر ہے شلوار اوپر کروائیے لوگ کی ویکھ دے پہنے واہ عمر تے حضرت عمر رضی اللہ تعالیٰ کہندے پہنے ایک اور گل سنو میرے بعد جڑا حکمران بننا نا میں او دا بھی توانوں کوئی طریقہ دس کے جاواں تاکہ لڑیا جے نا کہ ڈد نا 5-6 بندے مختص کیتے جناب حضرت عثمان حضرت علی حضرت طلحہ اور حضرت سعد رضی اللہ تعالیٰ انہاں بندیاں نوں مختص کیتا کہ انہاں دے اندروں کسے ایک نوں تسی اپنا امیر بنا لو آخرکار جو طریقہ ہویا حضرت عثمان پھر خلیفہ بنے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ وقت گزر رہا ہے تکلیف دن بدن واتی جا رہی ہے 26 ذوالحج نو حملہ ہویا ہے تے دن بدن تکلیف واتی جا رہی ہے خون جسم اندروں نو چڑھتا جا رہا ہے تے پیٹ اندر کسے قسم دی چیز جا نہیں رہی جدوں پیٹ اندر کوئی چیز نہ جاوے آج بھی تسی ڈاکٹراں دے کول جاؤ تے ڈاکٹر تانوں کی کہیں گے فلانی چیز کھا فلانی چیز کھاویں تیرے جسم سیٹ ہو جائے گا تے جدوں جسم اندر کوئی چیز جاوے کوئی نہ دسو جسم نو طاقت کیویں مل سکتی ہے جسم اندر کوئی چیز داخلی نہ کھوے تو دسو جسم اندر کیویں قوت آ سکتی ہے تے میرے عمر دن بدن کمزور نے خون نو چڑھتا جا رہا ہے رنگ میرے عمر دا بالکل سفید ہوندا نظر آ رہا ہے صحابہ کرام کئی دن اسی بڑے پریشان ہاں کہ ہن حضرت امیر المومنین دے دنیا تو جان دا وقت آ گیا ہے ادھر یکم محرم آئی ہے تے صبح دا ٹائم فجر تو بعد میری عمر دی طبیعت بڑی زیادہ بگڑ گئی ہے اٹک اٹک کے ساواں آن لگ پیاں نے
اٹک اٹک کے جناب عمر نے سانس چل دے پینے تے ویکھدیاں ویکھدیاں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی جان نکل گئی ہے تے صحابہ کرام نے ویکھیا تے کہندے نے لوگو اج عمر دیاں دعاواں قبول ہو گئیاں نے شہادت دی موت تے نبی دا شہر مدینہ ہے شہادت دی موت تے نبی دا شہر مدینہ مل گیا ہے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی آنکھاں بند ہوئیاں صحابہ کرام دن با دن بڑے پریشان نے تے ہن جناب عمر دی وفات جدوں ویکھیے سارے میرے نبی دے یار روندے پینے سارے میرے نبی دے یاراں دی آنکھاں تے اندر آنسو نے میرے نبی دے یار روندے پینے آج عدالت انصاف دا دروازہ بند ہو گیا آج عدالت انصاف دا دروازہ ٹپ گیا ہے آج نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دعا جاندا رہا ہے آج میرے پیغمبر دی مراد عمر دنیا تو جاندا پیا ہے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کفن دفن دا انتظام کیتا غسل دے کے تے حضرت عمر دی چار پائی چکی ہے تے چار پائی چک کے ماں عائشہ دے دروازے دے اوپر دروازہ کھڑکایا تے ماں عائشہ نو حضرت عبداللہ بن عمر روک کے کہیں دینے ماں جی تہاڈا پتر عمر باہر پیا ہے اجازت دیو تے اجرے اندر دفن کر دئیے اگر اجازت نہ دیو تے میرا باپ کہہ کے گیا سی ماں عائشہ نو تنگ نہیں کرنا ماں عائشہ اجازت دے وے تے دفن کرے آجے ماں عائشہ اجازت نہ دے وے تے دفن نہ کرے آجے ہن دسو تہاڈا کی خیال ہے تے ماں جی عائشہ نے سنیا تے ماں عائشہ دیاں کھاں وردیاں پیاں نے کہندے رہیاں لوگوں گل سنو میں عمر نو اجازت دے دیتی سی میں ایک بار اجازت دے دیتی ہوں میں واپس اپنی زبان تو پلٹ نہیں سکتی کیونکہ عمر دا ایمان اینا زیادہ ہے عمر دے احسان دین اوپر اینے زیادہ نے عمر دیاں نیکیاں ماں عائشہ دے اوپر بھی بڑیاں زیادہ نے میں عمر نو اجازت دے دیتیاں نے ادھر جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اجرے دے اندر داخل ہوئے نے تو ہٹلے خوشبوواں دے ہلدے پینے جتھے میرا نبی رہی دے اتھوں آج بھی خوشبوواں آندیاں نے اتھوں دی مٹی دے اندر بھی خوشبوواں نے اتھوں دی مٹی دے اندر بھی اتران دے کستوریاں دے نالوں زیادہ خوشبوواں نے میرے نبی دے حجرے دے اندر خوشبوواں آندیاں پیاں نے میں تے ان جاکھاں پیار دے نال اے اللہ رب رحمان نے ہوتے خوشبوواں دے ہٹلے گدائے نے تاکہ میرے نبی دا یار عمر آندہ پیائے ویلکم کیتا جائے میرے یار عمر نو ویلکم کیتا جائے آج جنتا چ میرے نبی دنال عمر دیاں ملاقات ہونیاں نے تے حضرت عمر نو قبر دے قریب کیتا گیا جناب حضرت عثمان اور دیگر صحابہ نے حضرت عمر نو قبر اندر جدوں اتاریا تے پچھوں ایک بولن والا بولیا کہن لگا آج او بندہ دنیا تو چلا ہے جدے بارے میں آکھیا کردا سا میں دنیا تو جاواں تے میرے عمل عمر ورگے ہو جان میں دنیا تو جاواں تے میری نیکیاں عمر ورگیاں ہو جان آج جو بندہ دنیا تو چلا جڑا اسلام دی غیرت بن کے آیا ہے آج جو بندہ دنیا تو چلا جڑا اسلام دی شان و شوکت بن کے آیا ہے تے صحابہ کرام نے جدوں پیچھے ویکھیا تے حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ کہندے پینے اوے لوگاں نے ایویں غلط گلاں تما دتیاں نے کہ آپس اندر لڑتے سن آپس اندر دشمنیاں سن آپس اندر انہاں دے اختلاف سن گل ایک یاد رکھو آپس اندر اختلاف ہو ہی جاندے نے سکے بھراواں دے آپس اندر اختلاف ہو جاندے نے سکے ماپیاں دے آپس اندر اختلاف ہو جاندے نے لیکن میرے نبی دے یار رحماء بینہم تراہم رکعاً سجداً یبتغون فضلا من اللہ ورضوانا جتھے ناراضگیاں ہومن لڑائیاں ہومن اوتھے تیاں دتیاں جاندیاں جتھے لڑائیاں ہومن اوتھے بیٹیاں دے رشتے نہیں کیتے جاندے اور جتھے دشمنیاں ہومن انہاں دے دنیا تو جامن تے چنگے کلمے نہیں جے آنکھے جاندے پتہ لگا میرے نبی دے یار آپس دے اندر سارے پائی پائی سن سارے کون سن سارے پائی پائی کوئی آپس اندر لڑائی نہیں اختلاف ہو جانا وڈی گل نہیں لڑائی ہو جانا وڈی گل نہیں لیکن آپس دے اندر کسے قسم دی انہاں دی دشمنی قرآن جگہ جگہ تے کہندا پیارو رحماء بینہم کہ حضرت عمر جدو دفن کیتا گیا صحابہ کرام فرماندے نے ساڑیاں اکھاں دے اندر آنسو جاری نے ہر بندہ رو رہا ہے تو لوگ کہندے پہنے آج عدل تے انصاف یتیم ہو گیا پتہ نہیں عمر تو بعد عدل بھی کسی نے کرنا ہے کہ نہیں کرنا آج عدل دنیا تو جاندہ رہا آج عدل دنیا تو جاندہ رہا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو دفن کیتا
تے لوکاں نے ایویں آکھیا واہ عمر تیری شان دے کیا کہنے نے چلدا بھی نبی دے نال رہیا ہے اج دنیا تو گیا ہے اللہ نے تینوں سونے دے نال لٹا دیتا ہے اللہ اکبر رب نے سونے دا ساتھ عطا کر دیتا ہے اور جوڑی رل کے ستی ہے یاراں دی اے کھیڈ ہے یار مقدراں دی سارے کو سبحان اللہ ساڈا زور ہی ویندے ہو سارے کو سبحان اللہ اللہ اکبر ایسی لائن تانوں ٹھنڈیا رکھن واسطے سکون رہو تسی ہونجے نا ٹھنڈے ہو جاؤ کوئی نہ کوئی بولو حضرت سبحان اللہ اللہ اکبر جوڑی رل کے ستی ہے یاراں دی اے کھیڈ ہے یار مقدراں دی جوڑی رل کے ستی ہے یاراں دی اے کھیڈ ہے یار مقدراں دی شالا خیر خوبے خوب داراں دی اے کھیڈ ہے یار مقدراں دی ایک یار نو یار صدیقاں دے آقا دا خاص رفیقاں دین آقا دا خاص رفیقاں دین قرآن جدی تصدیقاں دین قرآن جدی تصدیقاں دین اے کھیڈ ہے یار مقدراں دی جوڑی رل کے ستی ہے یاراں دی اے کھیڈ ہے یار مقدراں دی بڑی پیاری گل ہے اور دوجا یار نبی دی دعا ہووے جنوں بھیجیا آپ خدا ہووے اور جنوں بھیجیا آپ خدا ہووے جنوں بھیجیا آپ خدا ہووے جدا سورا شیر خدا ہووے اور جدا سورا شیر خدا ہووے کھیڈ ہے یار مقدراں دی جوڑی رل کے ستی ہے یاراں دی اے کھیڈ ہے یار مقدراں دی فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون اللہ پاک نبی دے یاراں دا یار بنائے پکا حبدار بنایا آخر دعوایا الحمدللہ رب العالمین